السلام علیکم جی، پنجابی کرکٹ 52 تے خوش آمدید۔ میں تہاڈا ویر حسن علی گجر۔ تے ٹیم ساڈی کل میچ ہار گئی اے، دکھ ہویا، لیکن خوشی اس چیز دی اے کہ ساڈی ٹیم نے فائٹ کیتی اے، آخری بال تک فائٹ کیتی اے۔ تے ساڈے پنج مین پلیئر ہے نہیں سیگے ٹیم دے وچ، تے ساڈے جیہڑے مین بولر آ، دوویں انجرڈ سیگے۔ تے اک نواں لڑکا آیا، اک ڈیبیو کرن والا لڑکا وا، تے اوہنے آ کے جس طریقے دی بولنگ کیتی اے ساڈی ٹیم دے وچ، تے ایہہ خوشی the sign ساڈے واسطے۔ تے اس لئی نا میں ایہدے وچوں خامیاں نہ خوبیاں لبھو، خامیاں تے ہر بندہ ہی دسی جاندا وا۔ اس توں علاوہ ساڈے جیہڑے افتخار احمد نے اینڈ تے جیہڑی پاور ہٹنگ کیتی آ تے اوہدے نال جیہڑی بولنگ کیتی آ، ایہہ وی ساڈے لئی بڑا اچھا سائن اے کہ انڈیا دے وچ ساڈے کولے اک اچھا آل راؤنڈر دے طور تے اک اچھی چوائس ہیگی اے بابر دے کولے۔ تے میچ بندہ ہار جاندا وا، کوئی مسئلہ نہیں، لیکن ٹیم نے فائٹ کیتی اے۔ انڈیا دے خلاف سانوں ایہہ فائٹ نہیں سی نظر آئی۔ ٹیم اک سپرٹ نال کھیلی اے، سپرٹ ہونا چاہیدا سیگا۔ تے ہار جت گیم دا حصہ وا، تے اس لئی پلیئراں نوں گالیاں نہ کڈھو۔ تے شاداب خان اک اچھا آل راؤنڈر آ۔ اگے تسیں افغانستان دی سیریز وچ اک میچ دیکھیا ہونا، جیہڑا شاداب خان نے کلے آپ کتھوں لے کے آندا سیگا میچ۔ تے جدوں اینڈ تے فضل حق فاروقی نے ایہنوں آؤٹ کیتا سیگا تے نسیم شاہ نے میچ کڈھیا سیگا۔ تے لیکن اس وقت اوہدا نہیں چلے، تے ٹیم مینجمنٹ نوں وی چاہیدا سی نا، ایتھے ٹیم مینجمنٹ دا اہم رول ہوندا وا کہ راما میر اسیں نال لے کے گئے آں تے اوہنوں اسیں پھڈ تے رگڑ کے تے نہیں نا لاؤنا، اوہنوں ٹیم دے وچ کھلاؤنا نا۔ تے ایداں دیاں گلاں ٹیم مینجمنٹ نوں سوچنیاں چاہیدیاں سیگیاں۔ تے پلیئر آؤٹ آف فارم ہوندے رہندے، فخر زمان آؤٹ آف فارم سیگا، اسیں اوہنوں فیر دوبارہ موقع دتا وا۔ تے ایہہ نا کچھ گلاں سمجھ توں باہر۔ حارث نوں جے کھلاؤنا سیگا تے تسیں اوپن کرواؤ، حارث نوں اسیں فیر تھلے لجا کے کھلایا وا، اوتھے اوہدا سانوں پتہ جی کیہڑا ریکارڈ آ۔ اس لئی ٹیم مینجمنٹ تھوڑے جیہے سوال اٹھدے آ۔ تے پلیئراں نوں نہ گالاں کڈھو یار، اوہناں نے اپنی 100% ایفرٹ دین دی کوشش کیتی آ۔ تے شاداب لئی اس وقت مشکل دور گزر رہیا وا، بابر واسطے وی۔ شاداب ساڈا گن فیلڈر آ تے ہمیشہ توں اک ہر پاسے اوہنے اپنا 100% ٹیم نوں انرجی دے کے رکھدا وا۔ تے لیکن سانوں کچھ سوچنا پینا وا کہ عماد وسیم وی اک اچھا پلیئر آ، اچھا آل راؤنڈر آ، اوہدے بارے وی سوچ سکدے آں اسیں۔ لازمی نہیں اسیں نواز تے رہنا وا، کیونکہ انڈیا دے وچ سپنراں دیاں پچاں بڑیاں اچھیاں وا تے شاید فہیم اشرف نوں وی اسیں ریپلیس کر سکدے آں۔ تے امید اے ساڈے بولر نا جیہڑے فٹ ہو جان گے تے اسیں نا انڈیا دے وچ اک اچھے طریقے دے ورلڈ کپ دے میچ کھیڈاں گے۔ تے اس the tension نہیں لینی، ساڈی ٹیم نے بڑا اچھا کھیڈیا وا۔ تے اینڈ تے آ کے اک بال دے وچ میچ the فیصلہ ہو گیا وا، تے اس واسطے ٹینشن نہیں لئی دی۔ امید اے ساڈی ٹیم اچھے طریقے نال کم بیک کروگی۔ اسے ٹیم نے سانوں خوشیاں اگے دتیاں وا تے آؤن والے وقتاں چ وی دؤگی۔ تے ٹیم نوں سپورٹ کرو دب کے، تے مینوں وی سپورٹ کرو، میرے چینل نوں سبسکرائب کرو تے اپنے دوستاں نال شیئر کرو۔ Thank you. کچھ لوک کہندے فائٹ کیتی تے کیہدے خلاف کیتی؟ سری لنکا دے خلاف، اوہناں نے کوالیفائی کھیڈ کے آؤنا۔ سری لنکا دی ٹیم بڑی اچھی آ، تے ویسے ہی نا کوالیفائی دا اوہناں دا حساب کتاب بن گیا، کیونکہ کچھ میچ پہلاں ہار گئے سیگے۔ تے نالے ہوم کنڈیشن دے وچ کوئی وی ٹیم بڑی خطرناک ہو سکدی آ۔ ہوم کنڈیشن دے وچ اگے انڈیا نہیں ہاریا ویسٹ انڈیز کول اپنے پلیئراں دے نال۔ تے پاکستان دے ایہہ گل دیکھو کہ پنج مین پلیئر نہیں سیگے ہے، تے اس وجہ توں پاکستان دا تھوڑا جیہا کم مٹھا رہیا۔ تے امید اے ساڈی ٹیم نا اچھے طریقے نال کم بیک کروگی، اس لئی ٹینشن نہیں گی لینی۔ ورلڈ کپ دے وچ ان شاء اللہ تعالیٰ اچھا پرفارم کراں گے۔ تے چل کرو یار، کچھ نہیں ہو گیا، میچ ہار جت ہوندی رہندی اے، لیکن ساڈی ٹیم نے فائٹ کیتی آ، اچھا کھیڈی آ۔ تے اینڈ تک جیہڑا زمان خان نے اوور کیتا نا، اوہ ساڈے لئی بڑا کروشل آ۔ شاہین نے اینڈ تے بڑا اچھا اوور کیتا وا۔ تے اس لئی نا سانوں ہن خوش ہونا چاہیدا وا کہ ساڈی ٹیم جے ہاری وی اے تے فائٹ کر کے ہاری آ۔ اس لئی نا چل کرو تے میرے چینل نوں ضرور سبسکرائب کریو۔ شکریہ۔